مینوں حضور دے روزے تے لے جائے تے تسی عرض کریا جے یا رسول اللہ ابو بکر آیا ہے تے مینوں اجازت لے دیا جے. توجہ کیتی ہے کوئی نہ؟ لو ہن او تھائیں 1.25 لاکھ صحابہ جو نہیں. ابو بکر صدیق نے مولا علی نو کیوں آکھیا بے پوچھ دیو؟ جی کو سمجھ آئیے کہ کوئی نہ؟ اے دے چ بڑے راز نے جنہوں سمجھ چاہ گئے. اے دے چ بڑے راز نے کہ سارے صحابہ جو علی دے انتخاب کیوں کہ تسی پوچھ دیو. پہلا راز صدیق اکبر نو پتا سی انہاں کہ دنیا نو بھی دسی جاواں میں چلیا جنت وچ تے جنت وچ ابو بکر بھی تاں ہی جاندا جی علی کھلے دے. یہ کو سمجھ آئیے کہ نہیں؟ اچھا جنت وچ او جاندا ہے جس نو یعنی حضور فرمایا انا بجنت وچ اس جانا ہے جنوں تے سائیاں نو گل من بھولی تے کوئی نہیں نا. لگے سونیا تسی پوچھو ایک راز تے دوجا پتہ ہے کی سی کہ قیامت تک آਉਣ والےاں نوں پتہ لگ جائے کہ دکے نال نہیں گئے علی کلیا ہے تے گئے کوئی سمجھ آئی ہے کہ کوئی نہیں آئی؟ بھئی آ دکے نال بوआ بن کے اندر نہیں گئے بوئے آڑیاں بوआ آپ کھلوا کے صدیق نو جنت وچ گلیا ہے. سمجھ آئی کہ نہیں آئی؟ جنوں وجہ سمجھ نہیں آئی وہ اگلی تقریر تے موڑ آوے. کئیاں بندیاں نے ایک اتوار تے نہیں فیض ہوندا انہاں نے سی دوجی اتوار تے ساتھ لینے آ. جی سمجھ آئی کوئی نہ کہ جناب اور اگلی اتوار تے بات ہون تاں تہاڈا کام سیدھا ہونا.